ویکھو ذرا، ایہہ گڈا ساڈا جاندا چھلانگاں ماردا اے۔ ایہہ پیچا لگن لگا۔ ایہہ تیری خیر۔ آہ پیچے پان واسطے صرف زیب تے۔ ہاں جی۔ جیہنے دو دو کٹا لئے نیں۔ میں ہتھ نال ای پیچا پا دیندا۔ ایہہ دیکھو، ایہہ۔ چھڈو لمی جی، میں چلا داں۔ واہ بھائی واہ، کیا بسنت اے۔ مزہ آ گیا سی بابا۔ میں نا جی آن ٹاپ، آن ٹاپ کھلوتے آں اسیں سارے۔ آہ ویکھو بھائی جان۔ لاہور دی سب توں اچی چھت اے۔ ایہہ۔ اوہ گڈا، گڈا پڑ وڈا۔ اوہ بو ہو گیا یو۔ لٹنا پینا ایہناں۔ نہیں، ایہناں کول چھڑا کے دیو، چھڑا کے دیو۔ ساڈے کول آیا سی بھائی یار ایہہ گڈا، نہیں پھڑیا سی۔ بٹے گھمدے نہیں نا پئے گا، اوہ گجل پے جاندے نیں۔ گڈا گھمن لگے نا، ٹردے آ کے پھڑایا تھا۔ لو جی۔ گھمنا نہیں چاہیدا اے۔ آہ اوہناں لوکاں واسطے سوال جیہڑے پچھدے، بٹ کتھے، بٹ کتھے، بٹ کتھے؟ آہ لو۔ کتھے بٹ؟ آ جے بٹ۔ ایہہ بنیا ہویا۔ سٹائل چیک کرو بٹ they. ہاں جی بٹ صاحب، مزہ آ رہیا اے۔ اوہ وی رات دی بسنت بٹ صاحب۔ ہاں جی، آ گیا ای گڈا وے۔ ڈور چھڈ ہاں ذرا، ودھاؤ ہاں ذرا بٹ صاحب۔ آہ ڈور جیہڑی پچھے اے، ایہنوں ذرا، آہ جیہڑی پچھے ڈور اے نا، ایہنوں ذرا ختم کرو۔ ہاں جی بھائی جان، کی حال چال تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو؟ لاہور دے وچ بھائی جان ایس ٹائم جیہڑی اے بسنت زوروں شور نال اسیں منا رہے آں۔ بھائی، بہت شکریہ۔ سانوں ہوسٹ کر رہے نیں جی ابرار بھائی، نصر بھائی دے بہنوئی نیں۔ تے تسیں تے میرے خیال نال کافی انجوائے کر لئی بسنت۔ ہاں جی، بڑا انجوائے۔ اسیں تے صبح رات دی رات شروع ہویا۔ ہاں، مطلب جیہڑا نا اوہ تھک گئے آں۔ تھک گئے آں۔ ساڈا ہی آخری جو کہندے نا، جاندیاں جاندیاں اسیں مزہ لے رہے آں ویسے۔ ایدھر آ جا ہن۔ آخرکار سانوں وی ٹائم لگ ای گیا۔ کل اسیں گئے ساں اوکاڑہ۔ اچھا۔ اوہ کہہ رہے نیں آؤ، اسیں اج وی آ رہے آں۔ اوہ عارف چنگارے نا؟ ہاں جی۔ اوہناں دی چھت۔ واہ۔ ہاں جی بٹ صاحب، سناؤ فیر۔ ہاں جی۔ مزہ آ رہیا؟ جی ودھیا، بہت۔ زندگی چ پہلی دفعہ تسیں تے کر رہے ہو نا؟ زندگی چ پہلی دفعہ۔ بٹ صاحب، اس لیکن چس آ گئی۔ نہیں، جدوں پہلے بسنت ہوندی سی، اودوں ہے تے صحیح سو تسیں۔ میں ہیگا ساں، لیکن گڈا چلانا نہیں سی۔ بچے وی بھائی جان انجوائے کر رہے نیں، بٹ صاحب ودھائی جا رہے نیں۔ بس بس، ہن کوئی گڈا ای نہیں لاگے ہیگا یار، پیچا لان والا۔ تاں ای تاں کلا انجوائے کر رہے آں۔ او پیچے لان والا پچھے ہے آ۔ کلا ای انجوائے۔